بسم اللہ والحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ احباب گرامی، نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ہجرت دے 10ویں سال حج دا ارادہ کیتا تے اللہ تبارک و تعالی نے آپ کو ان توفیق عطا کیتی۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے لوگوں کو بھی اعلان کیتا کہ جیڑا اس سفر حج دے اندر نبی کریم دے نال شامل تھیون چاہے اندے واسطے اجازت ہے اور شامل تھی سکتے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے 26 ذوالقعدہ کو مدینہ تو اپنے سفر حج دا آغاز کیتا تے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ذوالحلیفہ دے مقام دے اوتے پہنچ کے اتھا عصر دی نماز پڑھی تے عصر دی نماز پڑھن تو بعد آپ نے اتھیں کے رات کو قیام کیتا۔ صبح اٹھدے ہی نبی کریم نے ارشاد فرمایا کہ رات کو ایک آون والے میں کو خبر دیتی ہے کہ این مبارک وادی دے اندر نماز پڑھو تے آکھو کہ حج دے اندر عمرہ ہے۔ ان تو مراد یہ ہے کہ پہلے زمانے جاہلیت دے اندر اگر کوئی بندہ حج دا ارادہ کریندا ہے اپنے حج دے نال عمرے کو شامل نہ کر سکتا ہے، لہذا اللہ تبارک و تعالی نے امت دے اوتے یہ احسان کیتا کہ اللہ تبارک و تعالی نے امت واسطے حج دے اندر عمرے کو شامل کر دیتا۔ والنبی کریم علیہ الصلوۃ والسلام نے ظہر دی نماز ادا کیتی، غسل فرمایا، اپنے سر دے اوتے تے بدن دے اوتے خوشبو لئی تے اون دے بعد نبی علیہ الصلوۃ والسلام نے احرام دی نیت کیتی تے اتھیں آپ نے مصلی امامت دے اوتے کھڑے ہوئے حج تے عمرے دی نیت کریں جو ارشاد فرمایا اللہم لبیک بعمرہ وحج، کہ اللہ میں عمرہ تے حج دا احرام بدھیندا پیا۔ نبی علیہ الصلوۃ والسلام دا یہ جڑا حج ہے یہ حج قران ہے۔ احباب گرامی، حج دیاں بنیادی طور تے 3 قسمہ ہیں۔ حج افراد کہ جن دے اندر ایک بندہ فقط حج دا احرام بدھیندے، حج قران جن دے اندر بندہ ہکو احرام دی حالت دے اندر عمرے تے حج دا احرام بدھیندے کہ میں حج کرن تو بعد حلال تھی سا، تے حج تمتع جن دے اندر بندہ عمرے دا احرام بدھیندے عمرہ کرن تو بعد حلال تھی ویندے، حلال تھی ون تو بعد ایام حج دے اندر دوبارہ حج دا احرام بدھیندے۔ حج قران دے اندر کیونکہ مشقت زیادہ ہے لہذا نبی علیہ الصلوۃ والسلام نے حج قران کو اختیار فرمایا۔ ان دے بعد نبی کریم علیہ الصلوۃ والسلام نے تلبیہ دے کلمات آکے آپ نے ارشاد فرمایا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ اے اللہ تعریفات تیرے واسطے، اے اللہ بادشاہت تیرے واسطے، نعمتاں تیرے واسطے، اللہ تیرا کوئی شریک نہیں۔ اس سارا دا سارا تلبیہ احباب گرامی یہ توحید دا خلاصہ ہے، توحید دا اعلان ہے، شرک تو بیزاری، بت پرستی تو بیزاری دا اعلان ہے۔ ان دے بعد نبی کریم علیہ الصلوۃ والسلام اپنی اونٹنی دے اوتے سوار تھے تے آپ نے ان دے اون وقت بھی تلبیہ آکھا۔ دوران سفر نبی علیہ الصلوۃ والسلام تلبیہ آدھے رہے۔ آپ نے اتنے ذوالحلیفہ دے مقام دے اوتے قربانی دے جانوراں دی کوہان کو چیرا، انہاں کو یعنی کہ نشان لایا کہ قربانی دے جانور ہیں تے انہاں کو نبی علیہ الصلوۃ والسلام نے قلادے پوائے۔ ان دے بعد آپ نے اپنا سفر شروع کیتا۔ تقریباً 1 ہفتہ سفر کرن تو بعد نبی کریم مکہ دے قریب پجے تے وادی ذی طویٰ دے اندر آپ نے رات گزاری، اتھیں آپ نے دوبارہ غسل کیتا، فجر دی نماز پڑھی۔ ان دے بعد نبی کریم مسجد حرام دے اندر داخل تھے۔ اے اتوار دا دن ہے تے ذوالحجہ دی 4 تاریخ دی صبح ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے طواف کعبہ کیتا، صفا مروہ دی سعی کیتی۔ ان دے بعد نبی کریم مکہ دے بالائی علاقے حجون دے قریب آپ نے قیام کیتا تے دوبارہ آپ نے پلٹ کے طواف نہ کیتا۔ البتہ نبی کریم حالت احرام دے اندر برقرار رہے کیونکہ آپ نے حج قران دا احرام بادائی آپ قارن ہیں۔ ان دے بعد نبی کریم علیہ الصلوۃ والسلام 8 ذی الحجہ یعنی یوم ترویہ دے نی آپ مینا تشریف گھن گے تے او لوگ جڑے حج تمتع دے احرام بد کے اہن کہ جنہ دے نال قربانی کہنا ہے انہاں حج تمتع کیتا، جنہ دے نال قربانی ہے یعنی ہدی نال گن کے آئے ہیں انہاں حج قران کیتا ہے، لہٰذا انہاں بھی ہونی 8 ذی الحجہ کو دوبارہ احرام بدھا جڑے حج تمتع والے ہیں۔ نبی کریم نال شامل تھے تے آپ علیہ الصلوۃ والسلام یوم ترویہ دے دن 8 ذی الحجہ کو مینا دے اندر تشریف گھن گے۔ مینا دے اندر نبی کریم نے ظہر، عصر، مغرب، عشاء تے اگلے دن یعنی 9 ذی الحجہ دی فجر تک دیاں نمازاں ادا کیتیاں تے انہاں وچوں آپ نے جڑے 4 رکعت والی نمازاں ہن انہاں کو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے قصر پڑھا یعنی ادھا پڑھا، سفر دی نماز پڑھی۔ احباب گرامی 9 ذی الحجہ دا سورج طلوع تھیون تو بعد نبی کریم میدان عرفات دے اندر آئے۔ میدان عرفات وچ وادی نمرہ دے اندر آپ نے قیام کیتا، اتھیں آپ دا خیمہ نصب ہے، اتھیں آپ نے آرام کیتا۔ اون دے بعد جڑے سورج ڈھل گیا، زوال دا ٹائم گزر گیا، نبی کریم اپنی قصوہ اونٹنی دے اوتے سوار تھی کہ وادی دے اندر تشریف گھن کے اتھا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے لوگوں کو خطبہ دیتا جی کو خطبہ حجۃ الوداع آکھا ویندے۔
این خطبے دی اہم ترین احباب گرامی نکات در ذیل ہیں۔ نبی کریم نے ارشاد فرمایا لوگوں میری گال سنو، میں کوئی گال نہیں معلوم کہ میں اگلے سال اتھا حج ہوسا یا نہ ہوسا، میری تے تواڈی ملاقات تھی سکسی کہ نہ تھی سکسی، لہٰذا میرے کو حج دے امور کو، حج دے معاملات کو سمجھ گنو۔ ان دے بعد نبی کریم نے ارشاد فرمایا طویل خطبہ ہے جن دا خلاصہ ہے، آپ نے ارشاد فرمایا تواڈا خون، تواڈا مال، تواڈی عزت ایک دوجے دے اوتے ایویں حرام ہیں جویں اج دا ڈیں ہے، اے مہینہ ہے تے جویں اے شہر اللہ تبارک و تعالی نے حرام قرار دیتے۔ ان دے بعد نبی کریم نے ارشاد فرمائے کہ گال سن گنو، سمجھ گنو، جاہلیت دی تمام رسماں، جاہلیت دی تمام چیزاں او میرے قدمہ تلے رون دیتیاں گئن۔ ان دے بعد نبی کریم نے جاہلیت دے خون سارے دے سارے ختم کر دیتے تے پہلا خون نبی کریم نے ختم کیتا وہ ربیعہ بن حارث دے بیٹے دا ہے کہ جڑا بنو سعد دے اندر اپنی رضاعت دے ایام کو گزریندا پیا ہے تے قبیلہ بنو غزیل نے کو قتل کر دیتا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جاہلیت دے سود کو ختم کیتا تے آپ نے فرمایا کہ سب تو پہلا سود جڑا میں ختم پیا کریندا وہ عباس بن عبد المطلب دا سود ہے، انہاں دا سارا سود اج تو بعد ختم ہے۔ ان دے بعد نبی کریم نے مسلمانوں کو نصیحت کیتی عورتاں دے معاملات دے اندر، غلاماں دے معاملات دے اندر حسن سلوک دی، اچھا برتاؤ کرن دی۔ ان دے بعد انہاں آکھے کہ اللہ دیاں امانتاں ہیں، یعنی عورتاں اللہ دیاں امانتاں ہیں جڑیاں تساں گھدن تے اللہ دے کلمے دے ذریعے تساں انہاں کو اپنے اوتے حلال کیتے، لہٰذا اے تہاڈا حق ہے کہ وہ تہاڈے بستر دے اوتے کہیں غیر مرد کو نہ آون دیون تے اگر وہ ایہو جیاں کام کریں تا تساں انہاں دے اوتے سختی کر سکدے وے لیکن زیادہ سختی نہ کرائے، انہاں کو مار سکدے وے لیکن ایسی مار نہ مرے کہ جن دے اندر کوئی نشان پیدا تھی وے، جن دے اندر تکلیف زیادہ ہوئے۔ ان دے بعد نبی کریم نے فرمایا کہ انہاں دا یہ حق ہے کہ تساں انہاں کو معروف طریقے دے مطابق کھواؤ تے پلاؤ تے انہاں دا خیال رکھو۔ آپ نے فرمایا خبردار میرے بعد گمراہ نہ تھی بنائے کہ تواڈے کول اللہ دی کتاب ہے تے تواڈے کول میری سنت ہے۔ ان دے بعد نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام کو مخاطب کر کے پوچھا کہ اے صحابہ کرام دی جماعت، کیا میں تواڈی طرف اللہ دے دین کو پہنچا دیتے؟ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے آکھے کہ جی اے اللہ دے نبی تساں اللہ دے دین کو پہنچا دیتے، وَأَدَّيْتَ الْأَمَانَةَ وَنَصَحْتَ الْأُمَّةَ، امانت کو تساں پہنچا دیتے، امت کو نصیحت کر دیتی، اساں گال دے اوتے گواہ ایسے، لہٰذا نبی علیہ السلام نے ارشاد فرمائے فَلْيُبَلِّغْ الشَّاهِدُ الْغَائِبَ، ہن یہ فرض ہے، ذمہ داری ہے اتھا موجود لوگاں دی کہ جڑے اتھا موجود نہیں انہاں تک اے دین کو پجاویں، انہاں گالیں کو پجاویں۔ احباب گرامی ان دے بعد نبی کریم علیہ الصلوۃ والسلام نے آسمان کی طرف اشارہ کیتا تے آپ نے فرمایا کہ اللہ گواہ ہے، اے اللہ گواہ ہے، اے اللہ گواہ ہے۔ یہ خطبے کے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام نے کئی گالیں کیتیاں جنہاں دا خلاصہ میں تہاڈے سامنے بیان کیتے۔ ان دے بعد احباب گرامی جڑے آپ خطبے تو فارغ تھے، اللہ تبارک و تعالی نے آپ دے اوتے آیت کریمہ نازل کیتی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، کہ آج دے اللہ نے تہاڈے اوتے تہاڈے دین کو پورا کر دیتے، تہاڈے واسطے اللہ نے اپنی نعمت کو تمام کیتے، اسلام کو بطور دین دے تہاڈے کیتے اللہ تبارک و تعالی نے پسند کر کے دے، چنانچہ یہ نعمت تے سعادت دی ہے۔ یہ خطبے تو بعد حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ انہیں آزان دیتی تے نبی علیہ الصلوۃ والسلام نے ظہر تے عصر دی نماز کو جمع کیتا۔ ان دے بعد نبی کریم وادی دے اندر تشریف گھن آئے، میدان عرفات دے اندر تشریف گھن آئے تے آپ قبلہ رخ تھی کہ اللہ تعالی دی تحمید تحلیل تکبیر کریندے رہ گئے، اللہ کو مناجات میں منگدے رہ گئے، اللہ دے اگوں دعائیں کریندے رہ گئے یہاں تک کہ سورج غروب تھی گیا۔ تے احباب گرامی جڑے سورج دی زردی چلی گئی تے نبی علیہ الصلوۃ والسلام اتھوں کے روانہ تھے تے مزدلفہ آ کے پہنچے، یعنی یہ 9 تاریخ ہے تے 10 دی رات ہے، نبی علیہ السلام مزدلفہ پہنچے، اتھا نبی علیہ الصلوۃ والسلام نے مغرب تے عشاء کو جمع کیتا۔ ان دے بعد آپ نے رات اتھا کے قیام فرمایا تے طلوع فجر تک نبی کریم اتھا مزدلفہ دے میدان دے اندر لیٹے رہے، آرام فرمیندے رہے تے سویرے فجر دی نماز پڑھن تو بعد نبی کریم مشعر حرام دے اندر آگے تے اتھے ہی قبلہ رخ تھی کہ آپ نے دوبارہ دعائیں منگیاں، اللہ دی تکبیر تحلیل تحمید دے کلمات کو بلند کیتا، یہاں تک کہ چنگی بھلی روشنی تھی گئی۔ ان دے بعد نبی علیہ الصلوۃ والسلام سورج طلوع تھیون تو پہلے جمرہ کبریٰ دی طرف آپ نے سفر کیتا تے جمرہ کبریٰ دے اوتے آتے آپ نے کو 7 کنکریاں ماریاں، ہر کنکری دے اوتے نبی علیہ الصلوۃ والسلام لبیک آدے ہن۔ این کنکریاں مارن تے نال ہی نبی علیہ الصلوۃ والسلام نے تلبیہ دے الفاظ جڑے آپ لبیک اللہم لبیک آدھے ودے ہیں سارے رستے دے اندر،
انہاں کو نبی علیہ الصلوۃ والسلام نے ترک کر دیتا، ختم کر دیتا تے آپ نے ہی جمرے دے نال کھڑے تھی تے بار بار لوگوں کو متوجہ کر کے اعلان کیتا، لوگوں میرے کلو حج دے معاملات سکھ گنو، غالباً میں اس سال دے بعد دوبارہ حج نہ کر سکساں۔ ول نبی علیہ الصلوۃ والسلام مینا دے اندر اپنے او مقام دے اوتے، مقام قیام دے اوتے تشریف گن کے آئے تے آپ نے اپنے دستے مبارک نال 100 اونٹھاں چوں 63 اٹھ اللہ دے رستے دے اندر نہر کیتے تے باقیاں واسطے آپ نے حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ اپنے داماد کو نائب بڑھا دیتا تے نبی کریم دے باقی 77 اٹھ حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ نے قربان کیتے۔ ان دے بعد ہر اٹھی چوں گوشت ایک ٹکڑا چاہ کے ہانڈی دے اندر پکایا گیا، وہ سارے صحابہ نے تناول کیتا، نبی علیہ الصلوۃ والسلام نے بھی ان دے چوں کھانا تناول کیتا۔ یہ قربانی تو فراغت دے بعد نبی علیہ الصلوۃ والسلام نے حلق کروایا، آپ علیہ الصلوۃ والسلام دے پہلے سر تے سیدھے حصے دا حلق کیتا گیا تے ان دے وال صحابہ کرام دے اندر تقسیم کر دیتے گئے۔ ان دے بعد احباب گرامی نبی کریم علیہ الصلوۃ والسلام دے سر تے کھبے حصے دا حلق کیتا گیا تے ان دے سارے وال نبی علیہ الصلوۃ والسلام دی اجازت نال حضرت ابو طلحہ رضی اللہ عنہ نے گھن کے دے۔ آپ ان دے بعد فارغ تھے، یعنی آپ نے اپنا احرام لہا دیتا تے کپڑے پا کے خوشبو لا کے سوار تھی کہ نبی علیہ الصلوۃ والسلام بیت اللہ تشریف گھن آئے تے آپ نے آ کے طواف افاضہ کیتا۔ لیکن احباب گرامی روایات دے اندر آندے کہ آپ نے صفا مروہ دی سعی نہ کیتی۔ ان دے بعد ظہر دی نماز پڑھ کے آپ نے بنو عبد المطلب کو تلاش کیتا، اپنے اعزہ کو تلاش کیتا تے آپ نے ڈٹھا کہ بنو عبد المطلب جڑے ہیں او زمزم دے کنویں تو پانی دے ڈول کڈ کڈ کے حاجیاں کو پانی پلیندے پن۔ نبی کریم علیہ السلام یہ گل دے بڑے خوش تھے۔ آپ نے فرمایا کہ اگر میں کوئی گل دا خدشہ نہ ہوئے کہ لوگ تواڈے اوتے ٹوٹ پوسن تے تواڈے واسطے تنگی پیدا تھی ویسی پانی کھچن دے اندر تے میں بھی تواڈے نال این پانی کو این زمزم دے ڈول کو چھکن واسطے میں بھی تواڈے نال شریک تھی وہاں، لیکن اگر میں تواڈے نال شریک تھی ساں تے لوگ بھی تواڈے نال بطور مددگار دے شریک تھی ویسن، لہذا تواڈے اوتے معاملہ مشکل پے ویسی ہی سنگو میں تواڈی مدد نہیں کریندا۔ انہاں نے ڈول وچ پانی بھرا تے زمزم نہ پانی نبی علیہ الصلوۃ والسلام کو پیش کیتا، آپ علیہ الصلوۃ والسلام نے وہ زمزم دے پانی کو نوش فرمایا۔ ان کے بعد احباب گرامی نبی کریم مینا دے اندر واپس آ گئے تے ایام تشریق 11 12 13 ذی الحجہ تک نبی علیہ السلام اتھے ہی رکے تے آپ روزانہ سورج ڈھلن تو بعد 3 جمریاں کو، چھوٹا جمرہ، درمیانہ جمرہ، آخری بڑا جمرہ، انہاں 3 جمریاں کو نبی علیہ السلام ترتیب دے نال روزانہ ایام تشریق دے اندر 11 12 13 ذی الحجہ کو کنکریاں مریندے ہیں۔ ان دے بعد نبی علیہ الصلوۃ والسلام نے احباب گرامی حجۃ الوداع دے علاوہ بھی آپ نے مختلف موقعوں دے اوتے لوگوں کو نصیحتاں کیتیاں، لوگوں کو خطبات دیتے، جن دے اندر یوم النحر کو بھی آپ نے کیتا، ایام تشریق دے درمیانی دن یعنی 12 ذی الحجہ کو بھی آپ علیہ الصلوۃ والسلام نے لوگوں کو خطبہ ارشاد فرمایا۔ احباب گرامی جڑا نبی علیہ الصلوۃ والسلام نے 12 ذی الحجہ کو خطبہ ارشاد فرمایا ہے، ان خطبے تو تھوڑی دیر قبل ہی نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے اللہ تبارک و تعالی نے سورہ النصر کو نازل کیتا۔ 13 ذی الحجہ کو جڑا ایام تشریق دا آخری دن ہے، یہ منگل دا دن ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے جمرات کو کنکریاں مارن تو بعد مینا تو سفر دا آغاز کیتا تے ابتا دے مقام تے اترتے نبی علیہ الصلوۃ والسلام نے ظہر عصر مغرب تے عشاء دی نمازاں کو جمع کیتا۔ اتھے ہی نبی کریم نے ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کو انہاں دے بھائی دے سپرد کیتا، عبد الرحمن بن ابی بکر دے، کہ تساں انہاں کو تنعیم گن ونو اتھوں اون جگہ تو احرام بد کے عمرہ کریں، جڑی جگہ تو ام المؤمنین سیدہ عائشہ نے احرام بدھا ہے اون جگہ کو مسجد عائشہ آکھا ویندے۔ انہاں نے اتھوں احرام بدھا عمرہ کیتا تے او ابتا دے مقام دے اندر واپس آ گیا تے نبی علیہ الصلوۃ والسلام نے رات اتھے ابتا دے مقام دے اوتے بسر کیتی، گویا آپ علیہ الصلوۃ والسلام نے آرام کر گیا۔ جڑے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عمرہ کر کے صبح دے ٹائم پہنچ گئیاں، ول نبی علیہ الصلوۃ والسلام نے سفر دا آغاز کیتا، آپ خانہ کعبہ تشریف گھن گئے، طواف وداع کیتا، فجر دی نماز پڑھی، زیریں مکہ دے علاقے تو نکل تھے نبی علیہ السلام نے مدینہ منورہ دا رخ کیتا۔ سفر کریندے ہوئے جڑے نبی کریم کو مدینہ دے آثار نظر آئے تے آپ نے 3 مرتبہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر آکھا۔ ان بعد آپ نے ارشاد فرمایا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر آئبون تائبون عابدون ساجدون لربنا حامدون صدق اللہ وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ یہ جڑی آخری دعا ہے، یہ یہ مطلب ہے کہ اساں پلٹن والے سے، توبہ کران والے سے، عبادت کران والے سے، سجدے کران والے سے، اپنے رب دی حمد بیان کران والے سے، اللہ نے اپنے وعدے کو سچا کیتے، اپنے بندے دی مدد کیتی ہے، لشکراں کو اللہ نے اکیلے ہزم یعنی اللہ تعالی نے انہاں کو شکست دیتی ہے۔ ان کے بعد احباب گرامی
ربیع الاول دا مہینہ جویں شروع تھیا 11 ہجری دا، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت اسامہ بن زید کو 700 دے دستے دے نال تیار کیتا تے حکم دیتا کہ تساں فلسطینی سرزمین دا ایک علاقہ بلقاء تے داروم اون علاقے دے اوتے تساں ایک مہم جوئی کر کے آؤ۔ اے لشکر کو نبی کریم نے خود مدینہ دی سرحد تو روانہ کیتا تے انہیں بنیادی پڑاؤ مدینہ تو چند میل دے فاصلے دے ہوتے، تقریباً 3 میل دے فاصلے دے ہوتے ایک مقام دے ہوتے لشکر نے پڑاؤ کیتا۔ لیکن نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بیماری دی خبر سن کے ان لشکر دے اندر تشویش پیدا تھی، لہٰذا اتھیں رک کے انتظار کرن لگے یہاں تک کہ نبی کریم دنیا تو چلے گئے تے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ان لشکر اسامہ کو روانہ کیا۔